اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو ویکھن آلیاں تے سنن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ ایہہ بڑے پیارے بھائی وی نیں، دوست وی نیں، ضلع جہلم توں آئے نیں۔ ڈاکٹر صاحب نیں سرفراز عزیز، سارا خاندان ای ڈاکٹراں دا اے۔ کیہڑا پنڈ دسیا جی؟ جنجیل۔ جنجیل۔ تے ایہہ اپنے بھائی عبدالرحمن صاحب نیں، 3-4 سال توں بعد میں ہلے آئے او سعودیہ توں۔ 4 سال۔ 4 سال دے بعد آئے نیں۔ اگے فون تے ای گل بات ہوندی سی۔ تے چلو، طلب تڑپ ہووے تے مالک فیر مہربانی کردا، ملاقات وی کرا دیندا اے۔ تے ایہہ کوہلیاں دسیا جے؟ کوہلیاں۔ کوہلیاں گجراں۔ بڑا ایہناں دا شکریہ ادا کرنے آں۔ ویکھو جی، ایس دور دے وچ جیہڑا کسے کول ٹائم کڈھ کے آوے، بڑی گل ہوندی اے۔ اج ٹائم ای کسے کول نہیں۔ تے سب توں پہلاں اوس مالک دا ناں اے جیہدے قبضے وچ ہر اک دی جان اے، جیہدا سارا نظام اے، جیہنے سب کجھ بنایا اے۔ تے سرکار لکھدے نیں، آئے اول حمد ثنا الٰہی، تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، تے ہر میدان نہیں ہاردا۔ تے کم تمام میسر ہوندے، او ناں اوہدا چت دھریا۔ رحموں سکے ساوے کردا، تے قہروں ساڑے ہریا۔ اوہ مالک نہ ہویاں نوں اوہ کردا، ہویاں نوں فنا کردا اے۔ تے ایہدیاں رمزاں یا راز اوہ جاندا، بندہ نہیں سمجھ سکدا۔ ویکھو جی، بندے تے اپنے نفعے واسطے ہر اک سوچنی ہوندی اے نا۔ تے اوہ پوری مخلوق دا مالک اے۔ اوہ حضرت سلیمان اک دیہاڑے آہندے نیں بھئی آکھیا اللہ نوں بھئی میں تیری مخلوق دی دعوت بنانی اے۔ اللہ پاک آکھیا بھئی تیرے وس دا نہیں ایہہ روگ۔ بہرحال ضد کیتی، پیغمبر سی، شاہی وی اللہ پاک نے اوہ دتی سی جیہڑی کسے نوں نہیں دتی۔ ہر جانور دی اوہ بولی سمجھدے سن۔ تے اوہ واہوا ٹائم پکاندے رہے، آکھیا نا ٹھیک پکا۔ پکا کے لنگر تے اوہناں جمع کیتے آ۔ تے مالک آکھیا بھئی ہن کوئی پانی آ جانور گھلاں کھان واسطے کہ دوجا ہوائی گھلاں؟ آکھیا جی پانی والا ای گھلو۔ تے آہندے نیں اک مچھلی آئی تے اوہدا اکو ای لقمہ بنیا اوہ سارا لنگر جیہڑا۔ تے مچھی آکھیا بھئی ہور وی کوئی بندوبست کرو۔ دیو مینوں، ایہہ طلب اے۔ جی۔ میرا مالک تے مینوں روز ایڈے ایڈے دو ترے لقمے کھواندا، تساں اک لقمے کھوا کے بس کر دتا اے۔ سبحان اللہ۔ ایہہ اوہدیاں اوہ جاندا اے۔ کوئی شک نہیں۔ بے شک۔ تے ایس عجائب خانے اندر تے آدم دا رکھ لایا، معرفت دا میوہ دے کے تے واہ پھلدار بنایا۔ کیونکہ جیہڑے ویلے ایہنوں بنایا سو، ایہدی مخالفت کیتی اے ساریاں۔ فرشتیاں آکھیا بھئی ایہہ بڑا فساد کرے دا، انج کرے دا، اوہ کرے دا۔ مالک آکھیا جو کجھ میں جاننا، تسی تے نہیں نا جاندے۔ کیونکہ مالک نے اپنا محبوب بنایا سی، اوہدے واسطے ساری کھیڈ بنانی سی۔ تے رحمت دا جد پانی لگا تے تاں ہویا اے ہریا۔ ہر ہر ڈاہلی نے پھل پایا، او سر دھرتی جد دھریا۔ تے میاں صاحب ہوری آہندے نیں، جدوں کوئی شے نہیں سی نا، مالک نے اپنا محبوب اودوں بنایا، اول وی تے آخر وی۔ تے عرش کرسی نہ لوح قلم سن، او نہ سورج چن ستارے، تاں وی نور محمد والا تے دیندا سی لشکارے۔ تے آل اولاد تیری دا منگتا، او میں کنگال زیانی، پاؤ خیر محمد تائیں، او صدقہ شاہ جیلانی۔ تے دکھ سدا سکھ کدے کدائیں۔ سرفراز صاحب، میاں ہوری آہندے نیں پئے، او دکھ سدا سکھ کدے کدائیں، تے دکھاں توں سکھ وارے۔ دکھ قبول محمد بخشا، تے راضی رہن پیارے۔ تے توں بیلی تے سب جگ بیلی، او ان بیلی وی بیلی، سجناں باجھ محمد بخشا، ایہہ سنجی دسدی اے آ ویلی۔ رونق یاراں نال ای ہوندی اے۔ کوئی شک نہیں۔ تے اٹھ دلا چھڈ عورت کازے، او کر سجناں دی سیوا۔ رٹھے یار نہیں چنگے ہوندے، او کریے جھب منیوا۔ تے چادر پھٹے تروپا لگدا، او دل پھٹے کنج سینا، سجناں باجھ محمد بخشا، او کی مرنا کی جیونا۔ سجناں باجھ محمد بخشا، او کی مرنا کی جیونا۔ ایہہ اپنا ڈاکٹر صاحب جیہڑے نیں جٹ برادری نال تعلق رکھدے نیں تے عبدالرحمن جیہڑے نیں گجر برادری نال رکھدے نیں تے میاں صاحب ہوری وی گجر مردی ہوئے نیں، ایہناں دے برادری دے ہوئے نیں۔ تے سرکار آہندے نیں بھئی ایہہ ذاتاں پاتاں جیہڑیاں نیں ایتھے نیں نا۔ او ذاتاں دا نہ مان کریں توں، تے کڈھ چھڈ دلوں بھلیکھے، بلھے ورگے گھر کنجراں دے، اساں سودے ڈھوندے ویکھے۔ تے قلب میرے نوں جندرا وجیا، او کنجی سائیاں ہتھ تیرے، نام خدا دا ای لا چھڈ جندرا، تے لو لگے تن میرے۔ تے جوگ جنہاں دی موتی ہووے، اوئے او نہیں چگدے دانے، او کرم جنہاں تے کردے مرشد، او کملے وی بنن سیانے۔ کیونکہ جیہدے تے نظر ہو جائے اوہناں لوکاں دی، اوہناں دا بیڑا پار ہو جاندا۔ بالکل، کوئی شک نہیں اس گل۔ کوئی شک نہیں۔ تے اونج تے فیر دنیا جیہڑی اے تے فیر کوئی آ رہیا، کوئی جا رہیا، جی ہاں۔ سلسلہ لگیا نا۔ سرکار فرماندے نیں، ایہہ دنیا اک مسافر خانہ۔ ساڈا بھائی اک انگلینڈ ہوندا ریاض دھنی توری دا، تے اوہ اک دو شعر آہندے نیں وی بہت پسند لگدا اے، وی حقیقت اے کہ دنیا مسافر خانے جیہی، کوئی آ رہیا، کوئی جا رہیا۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ کسے دی کی اے مجال محمد، ایتھے پکے ڈیرے لاوے۔ او سکے پتر ہرے نہیں ہوندے، ایہناں ہریاں وی سڑ جانا۔ او ٹر گئے فیر نہیں آئے محمد، او ایہناں جیوندیاں وی مر جانا۔ تے دانشمنداں نوں سپ نہیں لڑدا، او اک کھڈوں دو واری۔ مڑ مڑ دھوکھے کھان محمد، او مت جنہاں دی ماری۔ ایہہ شفاقت صاحب، عبدالرحمن صاحب تے آ گئے نیں تے یاد پئے کردے ہن تہانوں، تے آہندے ہن پئے شفاقت صاحب دا وی ناں لو تے میں کہیا ضرور لاں گے، لینا کیوں نہیں۔ تے شفاقت صاحب میاں صاحب ہوری لکھدے نیں، آئی اٹھ دلا چل ڈھونڈن چلیے، تے گھریں سجن نہیں ملدے، بن تکلیفوں او ملدے نہیں نا، تے جیہڑے نیں محرم دل دے۔ ویکھو جی، تساں ٹائم کڈھیا، گڈی بھجائی اے گھروں، سارے کم کاج چھڈ کے تاں ملاقات ہوئی اے۔ بالکل جی۔ تے جے گھر ہی بندہ بیٹھا ہووے، آکھے میں فین آں، ملنا ملنا، تے فیر ملاقات نہیں نا ہوندی۔ ہاں؟ صحیح گل۔ تے بہتی خوشی غمی برابر، او اس وچ شک نہ جانی، سک جاندے او رکھ محمد، او جنہاں نوں بہتا پانی۔ اگلے دن نا انڈیا توں فون آیا، اک بندہ سی، اوہنے گڈیاں کوئی 18 وی اپنیاں بنائیاں نیں۔ تے اوہنے آکھیا، مینوں بڑا پسند آؤندا شعر، میرے نال ایہہ واقعہ ہو چکا اے۔ کیہڑا؟ او جیہڑی یاری وچ لالچ ہووے، او کدے توڑ نہیں چڑھدی، چادر لیرو لیر محمد، او جیہڑی کنڈیاں دے نال اڑدی۔ چلو، دنیا دے معاملات ہوندے رہندے نیں جی، لالچ رکھ کے جتھے بہنا، ٹرنا، پھرنا، اوہ تے فیر تھوڑے دیہاڑے ہوندے نیں۔ جی ہاں۔ اگلے بندے نوں پتہ لگ جائے تے اوہ آہندا، ٹھیک اے، میں پول۔ بڑی بات، بڑی بات ہے۔ بالکل۔ بے شک۔ بے شک۔ تے جس گھر وچ آون جاون ہووے، اوئے اوتھے رویے وانگ بھراواں، خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ خانے کعبے وانگوں تکیے تے رکھیے صاف نگاہواں۔ تے اصلاں نال جے نیکی کریے۔ عبدالرحمن، جے بندے دے پتر نال کسے نال نیکی کریے تے اوہ نسلاں تیکر یاد رکھدا اے۔ اگوں اپنی اولاد نوں وی آہندا وی میرے نال فلانے بندے چنگا کیتا سی، اوہدا احترام کریو، عزت کریو۔ او اصلاں نال جے نیکی کریے تے اوہ عمراں نہیں بھلاندے، بے اصلاں نال نیکی کریے تے الٹا چا مرواندے۔ عبدالرحمن ہوراں دی وی والدہ جیہڑی اوہ دنیا توں ٹر گئی اے۔ اللہ پاک اوہناں نوں جنت الفردوس وچ جگہ دے دے۔ جس ویلے ماں باپ دنیا توں ٹر جاندے نیں نا، اس توں بعد وی بندے نوں اجر ثواب اس طرح ہی لبھدا جا کے۔ تے آہندے نیں بھئی ماں دا قدماں ایہہ پاسیوں ڈھیری چم لو، پیو دی سرہاندے ایہہ پاسیوں، تے تہاڈا اوہی حساب چلدا۔ بہرحال ظاہری تے ٹر ہی جاندے نیں نا۔ تے عبدالرحمن پئے آہندے نیں بھئی کوئی دو تن شعر ماں دی شان وچ وی ہو جان۔ تے سرکار لکھدے نیں، آ اچیاں لمیاں ٹاہلیاں تے ٹھنڈیاں جنہاں دیاں چھاواں، ہر چیز بازاروں لبھدی، پر نہیں جے لبھدیاں ماواں۔ تے ماں مرے تے مک جاندے پیکے، او باپ مرے گھر ویہلا، شالا ویر نہ مرن کسے دے۔ او اجڑ جاندا اے میلہ۔ تے میلہ میلہ ہر کوئی آکھے، تے میں وی آکھاں میلہ، جس میلے وچ میل نہ ہووے، او فیر کاہدا اے میلہ؟ میلہ ناں اے ملن دا۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ جس وچ ملاقات ہو جائے تے ایہدا ناں اے میلہ۔ صحیح گل، بے شک۔ تے باپ مرے سر ننگا ہوندا، او ویر مرن کنڈ خالی، ماواں باجھ محمد بخشا، او کون کرے رکھوالی؟ ماں ای اے جیہڑی پت گھر نہ آوے تے ساری رات اوہنوں فکر رہندا اے۔ جی۔ بھاویں اوہ جوان جہان ای اے، فیر وی اوہدے واسطے بچہ اے نا۔ بچہ اے۔ اوہنوں فکر رہندا میرا پت نہیں آیا۔ انج گل اے چاچا جی۔ تے جیہڑیاں گڈیاں آپے ای اڈیاں، او کدے نہ کرن اچائیاں۔ او وا گڈیاں چنگیاں اڈیاں، او جیہڑیاں سائیاں آپ اڈائیاں۔ تے جیہڑی مہندی رنگ نہ دیوے، اس مہندی دا کی لانا، جتھے گیاں دی قدر نہ ہووے، تے لین اوتھے کی جانا۔ تے دانشمندو سنو تمامی، او عرض فقیر کریندا، آپوں جے کوئی چنگا ہووے، اوہنوں ہر کوئی بھلا دسیندا۔ جیہڑا اپنے آپ نوں چنگا اے نا جیہڑا، اوہنوں اگلا وی چنگا دسدا۔ زندہ باد۔ تے جیہڑا آپ ای تے ڈھڈوں کھوٹا اے، اوہنوں اگلا وی کھوٹا ای دسے گا۔ کوئی شک نہیں۔ بے شک۔ ایہہ تاں سرکار دی وی حدیث اے نا۔ کوئی شک نہیں۔ تے دنیا تے دل لان نہیں چنگا، او بھٹھ اس دی اشنائی۔ سب جگ چلن ہار ہمیشہ، تے نہیں نبھاؤ کائی۔ تے نہ کر بندیا اوئے میری میری، تے نہ میری نہ تیری۔ چار دناں دا اے میلہ دنیا، او فیر مٹی دی ڈھیری۔ ایہہ چند دن ہے نیں بندے دے پھرنے ٹرنے واسطے، آخر موت ای اے۔ ایہہ دنیا اک مسافر خانہ، تے اک آوے اک جاوے، کسے دی کی اے مجال محمد، او ایتھے پکے ڈیرے لاوے۔